اج تو بعد پردہ کرن گیاں، اج تو بعد بغیر پردہ کیتیوں غیر محرم دے سامنے نہیں آن گیاں۔ او لوگو حکم دی تعمیل ویکھو، مینوں بھی سوچنا چاہیے، میری زندگی اندر بھی مینوں نبی دے بڑے حکم سنائے گئے، لیکن میں کنہ کو اپنے نبی دا آکھا مننا ماں۔ آکھو نا آمین۔ شادی واسطے کوشش کرنی چاہیے، تڑپنا چاہیے شادی واسطے۔ ایتھے لوگ گناہ دے کم دے پیچھے پھر دینے، شادی تو دور نے۔ لوگوں نکاح نو عام کرو، نکاح نو آؤ آؤ کس نبی دی شان مقام مرتبہ تے پیروی ہر کم وچ کس نبی دی کرنی ہے۔ اب میں دعوت خطاب کے لیے دعوت دیتا ہوں حضرت مولانا خطیب پاکستان، مجاہد ملت، مجاہد اسلام، حضرت مولانا حافظ محمد امتیاز احمد قصوری صاحب، مدیر جامعہ مرکز خیبر فیصل آباد، وہ آئیں اور اپنے مخصوص انداز میں دعوت قرآن و حدیث ارشاد فرمائیں۔ حضرت مولانا امتیاز احمد قصوری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ کدے منگ دے دعاواں بے کے یاراں دے وچ، کدے جا جا کے روندے سیگاراں دے وچ، اتنا احساس امت دسی پیر نوں، اتنا احساس امت دسی پیر نوں، ساری عمر اوتا رب نوں مناوندا رہیا۔ جیڑے کول آ گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا اتوندا گیا۔ او محبوب کل سونا ختم الرسل، او محبوب کل سونا ختم الرسل، جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا، جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا۔ جاواں قربان میں او دے اخلاق تو، جاواں قربان میں او دے اخلاق تو، سینے لا کے محمد بٹھاوندا گیا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے، جو کہ ساڑھے سارے دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے۔ علی کل شیء قدیر، یفعل ما یشاء، علیم حکیم، بڑا ہی باریک بین، اللطیف ہے، شہنشاہ خاندہ شہنشاہ، بادشاہ خاندہ بادشاہ، جس دی اولاد کوئی نہیں، جس دا ماں باپ کوئی نہیں، جس دا یوم ولادت کوئی نہیں، جس دا یوم وفات کوئی نہیں، یکتا ہے،
اکیلا ہے۔ درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بذات اقدس دے واسطے قابل قدر واجب الاحترام بھائیوں بزرگوں اور ماؤں بہنوں، اللہ پاک دی توفیق خاص دے نال اللہ تبارک و تعالی نے سنو اپنے گھر دی حاضری نصیب فرمائیے، اور اج دی خوبصورت بزم خوبصورت محفل دو نوجوان جنہ اپنے نکاح دے موقع تے اے آج دے پروگرام دا اہتمام فرمایا ہے۔ اے بڑی خوشی والی بات ہے، لوگ شادیاں تے ویاواں تے ڈھول واجے گاجے اور کنجر بلاندے نے، لیکن انہاں نوجواناں نے آج شادی دے موقع تے اہتمام کیتا ہے کہ رب دا قرآن سنایا جائے گا، سونے نبی دا فرمان سنایا جائے گا۔ ایک ساڑھے بھائی نے جناب قاری حافظ عبد الرؤف بن محمد یحییٰ اللہ پاک نہ دے والد گرامی تی اپنی رحمت فرما دے وے، اور دوسرے ساڑھے بھائی نے غلام مرتضی بن محمد اقبال مرحوم اللہ پاک اقبال صاحب تے اپنی خاص رحمت فرما دے وے۔ انہاں دو نوجوانہ دی شادی دے موقع تے جلسہ کروایا گیا ہے۔ حضرات و حاضرین جڑے مسجد وچ تشریف فرماؤ بڑے خوش قسمت ہو، اور جڑے باہر گلیاں دے اندر چوکاں چرایاں دے اندر کھڑے ہو کے سن رہے ہو، خوش قسمت تاں بنو گے جے تسی مسجد وچ آ جاؤ۔ جماعت دے مایا ناز خطیب پاکستان محبوب عوام فضیلت الشیخ حضرت مولانا علامہ خالد سیف الاسلام وٹو حافظہ اللہ مرید کے تو تشریف لے آئے نے۔ آج انشاءاللہ بڑا جاندار بڑا شاندار انہاں دا خصوصی خطاب ہون والا ہے۔ انہاں تو قبل انشاءاللہ میں تاڑے سامنے چند ایک اہم گزارشات کراں گا۔ جناب حضرت مولانا حافظ محمد عبداللہ مجید صاحب انہاں کولوں تسی بڑی خوبصورت ترنم والیاں محبت والیاں مودت والیاں نعتاں اور نظمہ سماعت فرمائیاں نے۔ اللہ انہاں دی عمر اندر برکت فرمائے۔ تاڑے واسطے دعا کرن لگا انشاءاللہ اللہ پاک نے قبول فرمانی ہے۔ مولا کریم مسجد وچ بیٹھے ہوئے بکھرے بکھرے پریشان پریشان مسوسے یا اللہ انہاں وچوں جڑا جڑا تھوڑا جہا قربت پیدا کر کے میرے قریب آ جائے، اے اللہ انہوں جنت دے قریب کر دینا۔ اچھی کہہ دیو آمین، نالے لاگے آ جاؤ نالے کہہ دیو آمین۔ تے یا الہ العالمین جڑا جڑا قریب آ جائے ذوق نال شوق نال توجہ نال بہ کے سنے، اے اللہ انہوں حوض کوثر تے سونے نبی دے ہتھوں جام نصیب فرمانا۔ اچھی وات نال آمین۔ اس دنیا کائنات دے اندر انسان نو اللہ پاک نے اپنی عبادت واسطے پیدا فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ جنہ اور انساناں نو پیدا کرن دا ساڈا مقصد یہ وے تاکہ اے رب دی بندگی کرن۔ جب تک اللہ پاک دی خالصتاً رضا کسی بھی عمل دی بنیاد نہیں ہوئے گی، یاد رکھے آجے اس وقت تک عمل اللہ دے ہاں قبول نہیں ہوئے گا۔ دعا کرو جڑے اسی رمضان وچ عمل کیتے نے، سحریاں افطاریاں نیکیاں صدقے خیرات تلاوتاں، اللہ پاک اس ساڑیاں ساریاں نیکیاں اپنی بارگاہ عالیہ دی اندر قبول فرمائے۔ جب تک کسی بھی نیکی دی بنیاد دو چیزاں تے نہیں ہوئے گی اس وقت تک وہ نیکی اللہ دے ہاں قبول نہیں ہوئے گی۔ پہلی چیز دے وے کہ جناب ہر نیک عمل اللہ پاک دی فقط رضا واسطے ہونا چاہیے، اور دوسری چیز دے وے کہ ہر عمل نبی پاک صلی اللہ
علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق ہونا چاہیے۔ حضرات و حاضرین، اللہ وحدہ لا شریک دے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں صحابہ نے پوچھیا، محبوب جی ساڑھے تے رب کیویں راضی ہوئے گا، سانو اللہ پاک دی محبت کیویں ملے گی، خوشنودی کیویں ملے گی۔ ویکھو نا جنیاں بھی اسیں عبادتاں کرنے ہاں، ساڑھیاں عبادتاں دا مقصد ہے وے ساڑھے تے رب راضی ہو جائے۔ اسی نمازاں پڑھنے ہاں، اچھی بولو مقصد کیے کہ ساڑھے تے سونا رب راضی ہو جائے۔ اسی روزے رکھنے ہاں، مقصد کیے کہ سونا رب راضی ہو جائے۔ اسی جناب زکاة دینے ہاں، مقصد کیے کہ سونا رب ساڑھے تے راضی ہو جائے۔ جنیاں بھی نیکیاں کرنے ہاں، تمام نیکیاں دا مقصد اللہ دی رضا حاصل کرنا ہے، اللہ پاک دی محبت نو حاصل کرنا ہے۔ نبی پاک علیہ السلام کو نو پوچھیا گیا، محبوب جی اللہ دا پیار کیویں ملے گا، اللہ دی محبت کیویں ملے گی؟ آپ نے سورہ آل عمران دی آیت سنا دیتی ہے کہ اللہ وحدہ لا شریک اعلان فرما رہے نے۔ اللہ فرما دینے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب ذوالجلال فرما دینے، اے میرے سونے حبیب جی تسی اعلان فرما دیو، انہا لوگانو دس دیو اگر تاڑے وچوں کوئی بندہ چاندہ ہے اللہ پاک دا پیار مل جائے، اللہ دیاں محبتاں مل جامن، اللہ پاک دی رضا دے خزانے مل جامن، اس بندے نو دو کم کرنے۔ او لوگو توجہ کرے آجے توجہ، انہوں ایک کم کرنا پائے گا، دو انعام مل جانگے۔ کم کیڑا ہے؟ فرمایا فاتبعونی، سونیوں اعلان فرما دیو، اللہ پاک نے مینوں جہانہ دا نبی بنا کے مبعوث فرمایا ہے، تسی سارے میں محمد دی اتباع کر لو، میرے پیچھے پیچھے چل پو۔ اللہ فرما دینے، سونیوں جڑا تاڑے پیچھے پیچھے چلے گا، جڑا تاڑی زندگی وانگوں اپنی زندگی نو بنا لوے گا، جڑا تاڑے شب و روت وانگوں اپنے شب و روت بنا لوے گا، جڑا تاڑیاں عادات وانگوں اپنی عادات بنا لوے گا۔ اللہ فرما دینے، اسیوں نو دو انعام دیاں گے۔ پہلا انعام کی ہوئے گا؟ فرمایا یحببکم اللہ، پہلا نام ہوئے گا اللہ پاک دا پیار مل جائے گا، اللہ پاک دیاں محبتاں مل جان گیاں، اللہ پاک دی مودت مل جائے گی، اللہ پاک دی خوشنودی مل جائے گی، اللہ پاک دی رضا مل جائے گی۔ تے دوسرا انعام کی ہوئے گا؟ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، سونیوں جیڑا بندہ تاڑی گل من لوے گا، فرمایا اسیوں دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیاں گے۔ تے جنوں اللہ معاف کرن اللہ فرما دینے، اللہ من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات
اللہ فرما دینے او لوگو جنوں اسا معاف چا کریے پھر انہوں معافیاں ہی نہیں مل دیاں بلکہ اللہ فرما دینے او دی زندگی دے گناہانو اسی نیکیاں وچ تبدیل کر دینے آئے او لوگو غور کرے آجے کون اللہ ہے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اچھی بولو سجدہ کنوں سجدہ ہے اللہ دی ذات نو اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اور رزق بھی دیندا ہے اور رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اے گل تے بالکل ٹھیک ہے اے گل تے بالکل ٹھیک ہے او دا ہور کوئی نہ شریک ہے سارے آنکھوں بے شک اے گل تے بالکل ٹھیک ہے او دا ہور کوئی نہ شریک ہے او دا ہور کوئی نہ شریک ہے او دا ہور کوئی نہ شریک ہے اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اور رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے ہر کم اندر نبی دا کہنا مننا ہے ہر کم اندر نماز پڑھنی ہے تے نبی والی روزہ رکھنا ہے تے نبی والا جے کوئی خوشی کرنی ہے تے نبی دے طریقے دے مطابق جے کوئی پریشانی آ جائے پھر بھی نبی دا طریقہ ویکھنا ہے صبح ہے تے نبی دا طریقہ ویکھنا ہے شام ہوئے تے نبی دا طریقہ ویکھنا ہے ہر عمل دے اندر او دنیا کائنات اندر بسن والے ہو سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ ویکھنا ہے تے ملے گا کی توجہ کرے آجے آقا دیاں جن اپنائیاں سنتا آقا دیاں جن اپنائیاں سنتا جنتاں چے آقا جی دے نال ہووے گا جنتاں چے آقا جی دے نال ہووے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا یودا رتبہ کمال ہوئے گا سنتے رسول نال پیار کر لے سنتے رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دے جام تینوں ملن پین نو کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا نبی دی اطاعت ہے اطاعت رب دی نبی دی اطاعت ہے اطاعت رب دی نبی دی اطاعت چ نجات لب دی جن اے قرآن دا جن اے قرآن دا اصول منیا اللہ پاک راضی او دے نال ہوئے گا تے نبی دی سنت جے عمل کریے تے جناب کی ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سنت دا ثمر تینوں
روزے جزا ملے گا مدنی دی پیروی کر اوے مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اکسان دے وچ ملن گے اکسان دے وچ ملن گے سترہ بنان والے سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا اقصاد وچ ملن گے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاد وچ ملن گے سترہ بنان والے مدنی معراج والا تینوں اگے کڑا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا صدیق تے عمر بھی مدنی دے یار مل سن عثمان شان والا تینوں باحیا مل سی علی حیدر قرار سونا شیر خدا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا اللہ پاک دی رضا نبی دے اطاعت دے اندر تابعداری دے اندر جے چاہنا ہے میں کامیاب ہو جاواں اس کائنات دے اندر او میرے ویر کامیابیاں نہ تے پیسے اندر نے نہ کامیابیاں اے کوٹھیاں تے بنگلے اندر نے نہ کامیابیاں اے دنیا دے جناب رنگ رنگینیاں اندر نے کامیاب ہونا چاہنا ہے پھر اللہ دی گل من لے تے اللہ دے رسول دی گل من لے کون اللہ دے رسول ہے شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے سارے کہہ دیوں سبحان اللہ شادی تے آئے ہو شادی تے کیوں جی شادی دے موقع تے آئے ہو نا بولو اچھی بولو جوانو بولو آج شادی دا موقع ہے بولو گے اللہ تاڑا بھی سبب لا دے گا آنکھو نا آمین شادی واسطے کوشش کرنی چاہیے تڑپنا چاہیے شادی واسطے ایتھے لوگ گناہ دے کم دے پچھے پھر دینے شادی تو دور نے لوگوں نکانو عام کرو نکانو آؤ آؤ کس نبی دی شان مقام مرتبہ تے پیروی ہر کم وچ کس نبی دی کرنی ہے شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے جنو جنو سکون مل دے او کہے گا سبحان اللہ اچھی وحاد نال آکھو سبحان اللہ
شادی تے لوگ ڈھول بجاون شادی تے لوگ باجے گاجے تے چمٹے بجاون شادی دے اوپر لوگ جناب والا نچن تے ٹپن تسی قرآن سن کے نہیں بول دے پتہ نہیں تساں کیدوں بولنا ہے روزیاں وچ جنیاں کھجوراں کھا دیاں جے جنہیں کیلے تے سیب تے خربوزے کھا دے جے چھولے آلے چاول کھا دے جے زور لا کے اچھی واد نال کہہ دیو سبحان اللہ ایدہ مطلب ہے سیری افطاری چنگی مل دی رہی ہے پھر آکھو سبحان اللہ شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دائے دولے وال ویکھو میرے وال بھی ویکھو ادھر ویکھو آکھو سبحان اللہ شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے تے دل نو سکون ملے دائے ایتا پاڑے دیا زندگی گزارا ایتا پاڑے دیا زندگی گزارا حدیثاں پاڑے دیا زندگی گزارا تے دل نو سکون ملے تے دل نو سکون ملے دے شان آمینہ دے چن دی سناواں تے دل نو سکون ملے دے ہن نام ہسی وچ دو میمان ہن نام ہسی وچ دو میمان چم ہونٹ پہ کر دے تعظیماں چم ہونٹ پہ کر دے تعظیماں پڑھ نام محمد سناواں تے دل نو سکون ملے دے پڑھ نام محمد سناواں تے دل نو سکون ملے دے جتھے نبی دا حکم آ جائے اتھے گردن جھکا دینی چاہی دیئے اوے گردن کٹتے جاوے لیکن نبی دے حکم اگے اے گردن مخالف بن کے کھڑی نہ ہووے او موتی فرما بردار بندے دی اے کوئی علامت ہے اے کوئی نشانی میرے نبی دے یارانو ویکھ لو او دنیا کائنات اندر پسن والے ہو مکہ دے اندر حضرت سیدہ سمیہ دے جسم دے دو ٹکڑے ہو گئے جسم ٹوٹے کروا لیے لیکن سونے حضور نال بے وفائی نہیں کیتی او بلال نے آگت لیٹ لیے لیکن سونے حضور نال بے وفائی نہیں کیتی خبیب سولی دے پھندے تے لٹک گئے لیکن نبی دے جناب نبی دی محبت تو دور نہیں ہوئے نبی نال بے وفائی نہیں کیتی ہجرتاں کرنیاں پیاں کربار چھڑنے پے مارا کھانیاں پیاں لیکن نبی نال بے وفائی نہیں کیتی او لوگوں میدانہ اندر جانا دینیاں پیاں گردنا کٹانیاں پیاں جسمہ دے ٹوٹے کروانے پے لیکن نبی نال بے وفائی نہیں کیتی پیروی کیتی سونے نبی پاک دی گل منی نبی پاک دی ہر کم دے اندر ہر عمل دے اندر ہر صبح شام میرے نبی پاک علیہ السلام دے فرما بردار بن کے او لوگ رہنے ویکھو نا ہر کم دے اندر ماشاءاللہ ساڑی آج دی بزم دے مہمان خصوصی اللہ پاک نے جنہاں نو بڑیاں صلاحیتاں نال نوازے آئے جناب خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا خالد سیف الاسلام وٹو حافظہ اللہ تشریف لے آئے ایک باری زوردار نعرے دا جواب ملنا چاہیے دے تاکہ تاڑے اندروں سستی موک جائے تسی آئے شادی دے موقع تے ہو لگ دائیں میں اللہ رحم کرے کتے اور بیٹھے ہو نعرہ تکبیر
तकबीर नहीं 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 चस नहीं आई मैनू यकीन शेखुल हदीस व तफसीर मौलाना अब्दुस्तार साहब हाफिज़हुल्लाह दे शागिर्द इन्ने ठंडे नहीं हो सकते इन्ने सुस्त नहीं हो सकते दोवें हाथ चुक के नारे दा जवाब दें ते तां यकीन आएगा नारे तकबीर माशाअल्लाह माशाअल्लाह बा तवज्जो करया जे गल मुकन वाली मेरे आका ने फरमाया है ओ जड़ा खुरैम मसदी है ओ बंदा बड़ा चंगा है जे दो काम कर लवे एक अपना कपड़ा तहमद गिट्टियां तो उच्चा कर लवे ते दूजा अगर अपने वालों दी कटिंग करवा लवे मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम दे इस फरमान दी खबर हजरत खुरैम मसदी रज़ी अल्लाह तआला अन्हु नु मिली है खुरैम मसदी सारियां तो पहले जनाब कैंची लई है अपना कपड़ा थल्लों कटिया है ते गिट्टियां तो उच्चा कीता है जान दियो ना एक नबी दा मुसलमान मोती फरमा बरदार उम्मती ते लाजम अपनी चादर शलवार गिट्टियां तो ऊंची रखेगा जड़ा थल्ले रखेगा बड़ी सख्त वाईद है नालो अपने वाल कट ले वाल क्यों कटे क्योंकि नबी पाक ने जिन्ने वड्डे वाल रखने ने आपने तरीका दस्या है हद मुकर्रर कीती है अगर हद तो बढ़ जावन ओ नबी दी सुन्नत दी मुखालफत फरमान ते कौल दी मुखालफत हो जाएगी मेरे आका फरमांदे ने ओ खुरैम मसदी बड़ा चंगा बंदा है जे दो कम कर लवे खुरैम मसदी नू पता चले खुरैम मसदी ने जनाब अपना कपड़ा भी कट लिया है अपने बाल भी कट लाए ने देखो किन्नी नबी दी गल मनन वाले ओ लोग ने तवज्जो करया जे एक दिन मेरे आका अलैहिस्सलाम दे इशारियां तो जाना कुर्बान करने वाले मेरे आका दियां अदावां नू जिंदगी दे तरीके बनाने वाले लोगों की कैसी मिसाल है मेरे आका तशरीफ फरमाने इंज करके खाना आया है मेरे आका फरमाते ने ए अंदर जनाब प्याज है प्याज कच्चे प्याज की बदबू आ रही है मैं मुहम्मद नहीं खावांगा ओ लोगों कच्चा लसन प्याज खा के आप फरमाते मस्जिद विच ना आया करो ते मैं तानू कहना ती चक वाले ओ लसन ते प्याज खा के मस्जिद विच आन तो मना तां कीते मुंह विचों बदबू आउंदी है नमाजी परेशान हुंदे ने ते फरिश्तियां नूं भी तकलीफ हुंदी है अल्लाह जानदा है होका ते सिगरेट पी के बहुती भो आउंदी है तकलीफ हुंदी जे छड़ दियो ए आदतां चंगियां नहीं मेरे नबी पाक तशरीफ फरमाने खाना आ गया आ फरमाते ने ये अंदर कच्चा लसन पिया दे मैं मुहम्मद नहीं खावांगा लोग आखिया नबी दे यार नू ऐ अबू अय्यूब अंसारी तू खा ले खाना बड़ा लजीजी अबू अय्यूब कहंदे जे मेरे नबी ने पसंद नहीं फरमाया ते मैं भी पसंद नहीं करांगा मेरी जुर्रत की हो सकती है मेरे नबी ने खाना छड़िया है ते मैं खा लवां ओ लोगो वेखो एक बारी हज दे सफर दे ऊपर अमीर सफर ने हजरत सैयदना अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हु मक्के दे करीब आए ने अब्दुल्ला बिन उमर ने एक राह छड़िया ते दूजा राह इख्तियार कर ले आए लोग आखे आए अब्दुल्ला की कीताई आवी रात मक्के जांदे हजरत अब्दुल्ला कहन लगे ओ लोगो ठीक है ए भी राह मक्के जांदे लेकिन एक दिन मैं अल्लाह दे नबी दे नाल मक्के गया वां मेरे नबी ने आ राह छड़ के आ राह इख्तियार की थी मैं अब्दुल्ला दी की जुरत जेड़ा राह मेरे नबी ने
چھڑیا ہے میں او اپنا لواں تے جیڑا آپ نے اپنایا ہے او میں چھڑ دیواں کاش اج دے امتی نو سمجھ آ جائے رسماں تو رواجاں تو جان چھٹ جائے کاش اج دے امتی نو پتہ چل جائے کہ جیڑی راہ ساڈے نبی اختیار کیتی ہے سانو او راہ اختیار کرنی چاہی دیئے میں گل کر رہے ہیں نبی دی پیروی حکم دی تعمیل ویکھو نماز عشاء دا ٹائم ہویا ہے او لوگو نماز عشاء دا ٹائم ہویا ہے میرے آقا نے نماز پڑھائی ہے نماز پڑھان تو بعد میرے آقا کھڑے ہو گئے نے آپ فرما دینے او میرے صحابیوں میرے کول جبریل آئے نے جبریل قرآن دی آیت لے کے آئے نے یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اے نبی جی تاڑیاں بیویاں بیٹیاں امت دیاں اور تالی آڈر آگے اج تو بعد پردہ کرن گیاں اج تو بعد بغیر پردہ کیتیوں غیر محرم دے سامنے نہیں آن گیاں اور لوگوں حکم دی تعمیل ویکھو مینوں بھی سوچنا چاہی دائے میری زندگی اندر بھی مینوں نبی دے بڑے حکم سنائے گئے لیکن میں کنہ کو اپنے نبی دا آقا مننا ماں میرے سونے حضور علیہ السلام نے قرآن دی آیت سنائیے تے فجر دا ویلا ہوئے ساریاں عورتاں مسجد اندر نماز پڑھنائیاں نے کوئی عورت بھی ایسی نہیں جن نے برقع عبایا اوڑنی چادر نہ اوڑی ہوئے ساری رات جاگ کے وہ مشینہ بھی کوئی نہیں سن وہ سنیاں نال تروپے پر کے اپنیاں اوڑنیوں سلائی کیتیاں نے حکم دی تعمیل فوراً ایک دن میرے آقا فرمان لگے او میرے صحابیوں خواتین واسطے میں ایک اعلان کرنا چاہنا اعلان وے اج تو بعد بداراں دے اندر درمیان اندر نہیں چلن گیاں صحابہ کہندے نے نبی دیاں صحابیات اس حکم نو سن کے اس دن تو بعد کندہ نال کسڑ کے چل دیاں نے کتے نبی دے حکم دی مخالفت نہ ہو جائے نبی دے حکم دی مخالفت نہ ہو جائے کاش آج دے امتی نو اے بات سمجھ آ جائے شادی ہوئے ویاں ہوئے خوشی ہوئے غمی ہوئے عبادت ہوئے معاملات ہوئن یا سیاست ہوئے سیادت ہوئے معیشت ہوئے تجارت ہوئے کچھ بھی ہوئے یار کامیابی اس چیز اندر ہے کہ نبی پاک دے حکم دی تعمیل کرنی اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ یہ تھے حضرت مولانا حافظ امتیاز احمد قصوری صاحب جو کہ بڑے احسن انداز میں بڑے اچھے اور آسان انداز میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی تعریف بیان کر رہے تھے اور اب میں دعوت خطاب دیتا ہوں اس سے قبل ہماری اس مسجد کے مایہ ناز خطیب بزرگ عالم دین حضرت مولانا حافظ محمد عبدالستار صاحب دعا کرو کہ اللہ تعالیٰ شیخ محترم کی عمر اور علم میں برکتیں عطا فرمائے شیخ صاحب کو سلامتی والی زندگی عطا فرمائے اور دوسری طرف حضرت مولانا سٹیج کی زینت حکیم محمد مولانا امین صاحب اور 28 چاک سے حضرت مولانا بابا جی نیاز صاحب بزرگ ہیں اور 28 چاک سے تشریف لائے جلسہ سننے کے لیے اللہ تعالیٰ علماء کا آنا اور علماء کرام کا بیان کرنا قبول و منظور فرمائے